السلام علیکم دوستو، اج شاکر شجابادی دے او ڈوڑے پیش کرے سوں جیرے انہاں سسی دے بارے آکھیا ڈوڑے پیش کریں دن۔ میں چادر ڈاج دی تان ستی، کھلی اکھ تے چیتا رال گئے۔ میں چادر ڈاج دی تان ستی، کھلی اکھ تے چیتا رال گئے۔ میری سیج تے سجے پاسے کو دل خالی دیکھتے حال گئے۔ مسیں چاندر وصال دا چڑھیا ہا جڑا ہجر فراق وچ ڈھال گئے۔ مسیں چاندر وصال دا چڑھیا ہا جڑا ہجر فراق وچ ڈھال گئے۔ شک پوندے شاکر چھوڑ میکوں او ولدہ کیچ دو ڈھال وال گئے۔ ایک قبر چوں نکتی ماں دے پیٹوں رب دی شکر گزار تھئی۔ ایک قبر چوں نکتی ماں دے پیٹوں رب دی شکر گزار تھئی۔ دوجی قبر صندوق دی پانی وچ ون لہراں بات شکار تھئی۔ بن قبر تریجی غفلت گئی، لٹی سیج تے او بیدار تھئی۔ بن قبر تریجی غفلت گئی، لٹی سیج تے او بیدار تھئی۔ اڈو شاکر کیچ دو منہ کی توس، اڈو چوتھی قبر تیار تھئی۔ منگوڑی دعا مل خان پوے میں جاگے آن بلھے سا۔ منگوڑی دعا مل خان پوے میں جاگے آن بلھے سا۔ جڑا خان کو واپس گھن آساں، پچھے گانا آ چھڑوے سا۔ این شہر دے ہر ایک بندے دا منہ مٹا آ کروے سا۔ این شہر دے ہر ایک بندے دا منہ مٹا آ کروے سا۔ ہئی خبر نہ شاکر سسی کو ون ریت چ سیج منے سا۔